دلاں نو پاک کرنا ہے تے اللہ دے نام دا ذکر کرو ایک شے، فصلہ نماز دی پابندی کرو دوئی شے، بل تؤثرون الحیات الدنیا والآخرت تے دنیا تو کنارہ کش ہو جو تیجی شے، اے تین چیزاں نے کی دل صاف کرنا ہے۔ تے چوتھی گل کہی ان ھذا لفی الصحف الأولى، اے گل بندیو او وے جڑی صرف تہاڈی شریعت چ نہیں بلکہ صحف ابراہیم و موسیٰ، جویں تین شیواں دی وصیت تانوں کیتی ہے نا، ایویں ایسا موسیٰ دے چاہن والے نے کیتی سی تے ابراہیم دے چاہن والے نے۔ معلوم ہویا حضور دی شریعت تے پہلی شریعت وچ بھی دل پاک ادو ہوندا سی جدوں رب دے نام دا ذکر کیتا جاندا سی تے جدوں عبادت کیتی جاندی سی تے دنیا نو چھڈیا جاندا سی۔ اللہ پاک ساڈا